ایہہ بالوآنہ کھوہ تے کھڈی کھوہ دا پنڈ دے لاگے۔ گورے والا کھوہ، جتھے بگیچی، جتھے گھلیا سی۔ ہاں، اوہ بگیچی میں شراب کڈھدے نیں اوتھے۔ بابا جی، اوہ کہندے نیں میرے نال گھلیا سی۔ ہاں جی، آہو، میں گھلیا وی تھا اوتھے۔ ہاں، کڑیاں جھوٹے کردیاں تے جتھے اوہ نم کھڑی آ ہلے۔ فیر نم کھڑی آ ہلے۔ میخ دا میلہ جانا تے فیر اوتھے چھالاں مارنیاں اپنے تلاء چ، اودھر سکھ نہاؤندے بہادر گڑھ، بہادر گڑھ کے تلاء چ۔ ہاں، بہادر گڑھ۔ اور راجے the form سی نا اوتھے۔ ہاں، راجے the form. ہن پتہ لگیا ساریاں گلاں دا۔ سادھو دی نونہہ آ میں۔ وڈی آ جی ایہہ۔ سادھو دی نونہہ اے؟ ہاں، وڈی آ جی، وڈی میں ساریاں توں۔ اچھا، ٹھیک۔ کنے بھین بھرا اے سادھو کے پتر دھی؟ تن نیں جی۔ تن نیں جی۔ تن منڈے، اک کڑی اے جی۔ تن؟ تن نیں جی، اک لڑکی اے۔ اور اوہدی، اچھا، جیہڑی اوہدی بوڈھی دی سادھو سنگھ دی، اوہ ہیگی اے نہیں؟ ہاں جی، اوہ تاں مک لئی۔ اوہ وی مک لئی؟ ہاں جی۔ سنگھ دے چاچے دا منڈا میں، پریتم۔ اچھا، اچھا۔ ہاں۔ پریتم؟ ہاں، ہاں، ہاں۔ ایہہ اپنا، ایہہ بالوآنے کھوہ ادھو ادھ دی نا زمین اپنی۔ اوہ ہن وی پیا اپنا کھوہ، ادھو ادھ اوسے طرح پیا اج وی۔ اچھا۔ ہاں، ساڈی زمین اج وی ساری دوناں دی اوتھے ای او اے۔ 3-4 دن رکھیا، مینوں آکھیا چھڈ کے آؤ، کہندے اسیں تینوں رکھنا۔ میں نہیں، میری تائی کول چھڈو مینوں، میں نہیں رہنا تیرے کول۔ ہاں، میری تائی کول، بندہ تائی کول، تائی دا ای پت اے اوہ تاں، ہاں۔ پت تائی دا ای تاں۔ ہاں، ہاں جی۔ اوہ نسوار سنگھنی نا، نسوار سنگھنی 2 آنے دی میں لیا کے دینی، پیسے منڈیاں نے جت کے میں جیب بھر لینی۔ تے گانے سنی دے چار دینے، چار گانے سنی دے منڈیاں نے کڈھا لینے، میں اوہناں دے پیسے جت لینے، اوہ وی جت لینے پانے وی۔ میں ایہناں نوں دسیا نیانیاں نوں، مہاں پیسے کھیڈی جاندا ہوندا رات نوں وی، دن نوں وی۔ جی۔ ایہہ سادھو سنگھ ہوراں دا گھر جی۔ تے آہ پوڑیاں جاندیاں سیگیاں۔ ہاں جی۔ اپر نوں۔ ٹھیک اے جی۔ اک آہ نال لگدا گھر آ جی، ایہہ وی پرانے ٹائم the. السلام علیکم، ست سری اکال، آداب۔ دوستو، سب دا پنجاب دی ٹیم اج تونگ کلاں، ضلع گوجرانوالہ دا پنڈ آئی اے۔ ایہہ بزرگاں دا چند دن پہلے اسیں انٹرویو چاڑھیا سی تے اسیں ریکویسٹ کیتی سی کہ جنہاں نے بزرگاں دی اوس ویلے جان بچائی، 5 سال تک اپنا پتر بنا کے رکھیا، سادھو سنگھ، اوہدی فیملی نال سانوں ملوایا جائے، اوہناں تک ویڈیو پہنچائی جاوے۔ تے سانوں جی بڑی خوشی ہوئی اے کہ ایہناں بزرگاں دی اوس گھر تک ویڈیو پہنچی تے اوہناں دے پریوار نال اج رابطہ کراؤن واسطے اسیں ایتھے آئے آں۔ اچھا جی، اسیں ہن بزرگاں دی گل بات کروان لگے آں اوہناں دے 70 سال پرانے دوست دے نال تے سادھو سنگھ the family دے نال۔ آؤ تہانوں وی دکھاندے آں۔ ویڈیو چنگی لگے تے اگے شیئر کرو اپنے دوستاں، فیملی دے ممبراں دے نال۔ نال ای سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو۔ شکریہ۔ ایہہ دیکھو جی، ایہہ گل کران لگے آں، ایہناں دا یار نیں بابا جی دے، ویر نیں ایہناں دے۔ ست سری اکال بھائی۔ ست سری اکال۔ ہاں، ہاں، دون کلاں تے۔ دون کلاں تے۔ کہ تونگ کلاں دے؟ نہیں، نہیں، اوہ دون کلاں توں بول رہے نیں۔ ہاں جی، میں تونگ کلاں دے بول رہیا ہاں۔ بابا جی، اپنی ویڈیو وکھاؤ، شکل وکھاؤ۔ تونگ کلاں توں، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ بڑی دون۔ ہاں، ہاں، میں پریتم سنگھ، باچن سنگھ دا منڈا۔ ایہہ رام کرشن نراتے دا تے سادھو سنگھ دا منڈا۔ میرا تایا نراتا رام کرشن، بابا نراتا سنگھ۔ تے رونگلے ویاہیا وا اوہ۔ ہاں، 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 تائی رونگل، میری تائی سی اوہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ہاں۔ چنت کور ناں سی رونگلے دی، رونگلو کہندے نیں بعد۔ چنتو، چنتو، ہاں، ٹھیک اے۔ ایہہ باہمناں دے لاگے گھر دا تیرے اوہدے بھرا دا۔ ہاں جی، ہاں جی، ہاں، ہاں، ہاں۔ بڑے جیہڑا دروازہ اے، سمادھی دے سدھا دروازہ ہوندا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ایہہ سادھو سنگھ ہیگا؟ اوہ تاں چلے گئے۔ اچھا۔ بابا، تھوڑا گھر والے وی چلے گئے، پروار سارا بیٹھا ایتھے۔ اچھا۔ تسیں دیکھ لو پروار، ہاں، پروار سارا بیٹھا اے۔ اچھا، اوہدے منڈے مانڈے ہیگے کوئی؟ سادھو سنگھ دے پوتے نیں، منڈے وی آ کوئی ہیگے آ۔ آ پوتے، نونہاں کھڑیاں نیں ایتھے، سارا پروار بیٹھا اے۔ اچھا۔ اسیں اوسے دے گھر چ بیٹھے آں ہن، سادھو سنگھ دے۔ اوہ سیونے ویاہیا وا نا منڈا سادھو سنگھ؟ ہاں، سیونے ویاہیا وا تاں۔ ہاں جی۔ پچھے کر کے ویڈیو ویکھو، شکل نئیں ویکھنی۔ ہاں جی، سیونے اوہ آپ ویاہیا وا نا تے سیونے اس کا منڈا ویاہیا سی سادھو سنگھ۔ اوہ رونگلے ویاہیا وا تا تایا رام کشن۔ ہاں جی، رام کشن۔ ہاں، اوہ رونگلے ویاہیا وا تا۔ سادھو سنگھ سیونے ویاہیا وا تا۔ اوہدے نال اوہ سیونا پنڈ دا، سیونا، ریونا۔ ہینڈ فری لا دیواں تہانوں؟ سیونا، سیونا۔ ہاں جی، 5-4 میل، 2-4 میل دا فرق دا، اوراں سی، اوہ پراں سی۔ بس، بس، 2 کو میل دا فرق آ۔ ہاں جی، نالے مرزاپور، رسول پور، ایہہ نال نال پنڈ دے لاگے ای۔ ایہہ تاں ساڈے پنڈ دے نال آ گئے، دون کلاں دے نال۔ ہاں جی۔ ہاں۔ ہور توں دس اپنا پروار؟ ہاں جی، میرا پروار ٹھیک ٹھاک اے تے نو پوترے اے۔ اچھا۔ تے تن پتر اے، چار دھیاں۔ ٹھیک، ٹھیک، بہت پورا پروار اے۔ ہاں جی، ایہناں دے کول میں پنڈ 4 سال رہیا ایہناں کول میں، اپنے رام کشن کول، راتے کول۔ او، توں ہن مینوں بھل گیا، میں تینوں جاندا سی، میں دیکھیا، میں چھوٹا جیہا ہوندا تا۔ اچھا۔ ہاں، بالوآنے کھوہ پر۔ بالوآنے کھوہ تے میں ہل واہندا رہیا بڑا۔ ایدھر ہو یار۔ فیر میں ہن تینوں میں دسی جانا وی میں تینوں چنگی طرح دیکھیا، میرے یاد آ سارا کجھ۔ میں وی تائی رونگلوں بٹھا دیا کردی تی، تائیاں دی چونتری پر۔ تائی مینوں نرا گھیو پیاؤندی سی، ددھ کڈھ کڈھ کے 5-5 گلاس تے پائیا پائیا گھیو۔ تے میں سارا کجھ دیکھیا جد۔ اوہ اک واری اوتھے کر لیا اوہناں نے، تسیں، تیرے ابے نے باہرلا، مینوں آہندے اج تیری روٹی اے۔ میں اوتھوں بھج گیا، میں کھوہ تے ٹر گیا، میں نئیں اج کھانی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہنے سادھو سنگھ نے کوٹھیاں پائیاں۔ ایہہ سادھو سنگھ دے منڈے نوں، ایہہ سادھو سنگھ دا جو منڈا ہیگا، اوہدے نال میری گل کراؤ فون تے۔ اوہ پوتا ہیگا میرے کول بیٹھا، پوتا اوہدا۔ اچھا۔ ہاں، سارا پروار ای بیٹھا اورے۔ ایہنوں سلام دعا آکھو وی روشن سنگھ ناں رکھیا، روشن ہے دین پر سنگھ رکھیا سی ایہناں نے۔ تے سونہہ تے سنگھ۔ سنگھ دی فوٹو۔ ایہدی فوٹو ویکھو، فوٹو۔ بابا جی، پچھے کرو اک منٹ۔ ہاں، سادھو سنگھ دی فوٹو اے، ہاں۔ پچھان لیا سادھو سنگھ؟ کی آہندا رام؟ اوہ کہندے سادھو سنگھ دی فوٹو آ۔ اچھا، اچھا۔ سادھو سنگھ، سادھو سنگھ۔ ہاں۔ سادھو سنگھ۔ سادھو سنگھ دی فوٹو آ، بابے سادھو سنگھ دی۔ ہاں، آیو ہیگی آ۔ پچھان لیا؟ ہاں جی۔ نئیں پچھانیا نئیں۔ ایہہ فوت ہو گیا۔ ہاں، پچھانیا اے کہ نئیں؟ آہو، اوہی اے۔ آ پچھان لیا، اوہی اے۔ ویکھ لے بابا۔ کتھے زندگی اے۔ ایہہ بالوآنا کھوہ تے کھڈی کھوہ دا پنڈ دے لاگے۔ گورے والا کھوہ، جتھے بگیچی، جتھے گھلیا سی۔ ہاں، اوہ بگیچی ما شراب کڈھدے تے اوتھے۔ بابا جی، اوہ کہندے نیں میرے نال گھلیا سی۔ ہاں جی۔ آہو، میں گھلیا وی تھا اوتھے۔ اوہ جے امب، اوہ امب دے نا، امب میں کہیا دو حصے۔ امباں پچھے گھل پئے تے، میں کہیا میرے دو حصے امباں چ۔ میں جاندا بنت پرسے دا منڈا ہوندا تا بنت۔ ہاں جی۔ اوہ ایتکی، 6 مہینے ہو گئے ہن مریا وچارا۔ ہاں جی۔ پورن ہوندا، سپورن گردیال دا۔ سر، پورن کہندے۔ نال لگدا گھر ہوندا سی۔ سپورن ہوندا سی کہندے۔ ہاں جی، پورن وی ہوندا سی۔ پورن تاں نچار دا پورن۔ اک جیمل ڈگا سکھ دا، اک جونا ناگ اوتھے تونگاں چ۔ نا اوہدے اپنے بڑی داؤن چ۔ ناگ تاں دوجے پاسے تا۔ ہاں جی، اچھا، اک کیہر بیلا تے اک سندر بیلا، اک شیر بیلا۔ ایہہ تاں پرلے پاسے تے۔ اوہ جیہڑے اوہ ندی پر والے پاسے گھر تے اوہناں دے۔ ہاں، ہاں، ندی والے پاسے گھر تے اوہناں دے۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ جیہڑی اوہ سمادھی جتھے کڑیاں جھوٹیا کریندیاں، اوہ ساہمنے اپنے گھراں دے سدھی باہر نکلدے، بڈھی دے نال سیگے سمادھ۔ ہاں، ہاں، بڈھی دے نال نم کھڑی آ ہالے اوہ۔ ہاں جی۔ اوتھے کڑیاں جھوٹیا کردیاں دا جد تئیاں آؤندیاں سی۔ ہاں، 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 کڑیاں جھوٹے کردیاں تے جتھے اوہ نم کھڑی آ ہالے۔ فیر نم کھڑی آ ہلے۔ میکھ دا میلہ جانا تے فیر اوتھے چھالاں مارنیاں اپنے تلاء چ، اودھر سکھ نہاؤندے تے بہادر گڑھ، بہادر گڑھ کے تلاء چ۔ ہاں، بہادر گڑھ۔ اور راجے the form سی نا اوتھے۔ ہاں، راجے the form. ہن پتہ لگیا ساریاں گلاں دا۔ اسیں پچھدے آں بئی ساڈا سارا پروار کہندا بئی اسیں اک واری ایتھے جے آویں تاں اسیں بلائیے تینوں۔ ہاں جی، بس ایہہ 85، 86 سال عمر ہو گئی اے میری۔ اوہ کہندے نیں تہانوں بلائیے اودھر۔ ہاں جی، ہاں جی، ہاں، بلاؤ مینوں۔ ودھ اے، 90 سال دی عمر آ۔ آہو، بلاؤ، اوتھے آ کے ملاں تہانوں میں۔ آ جا، آ جا، تینوں اسیں اوتھے واہگہ بارڈر تے لے جاں گے آ کے اسیں آپ۔ ہاں۔ دیکھ لے، سارا کم، ساریاں، میرے سارے بچے نوں سب باہرلے درخت جاندا تیرے پنڈ دے۔ میں تینوں تاں ہی تاں ہاں جی، ویکھنا تے ویکھ لو۔ اسیں وی جاندے، تاں ہی میں تینوں گل کری اے نا۔ اک گھیو دے دیوے بالدے تے جد مینوں آکھیا جائے، اک کھوہ تے بالیا، اک ہل تے، اک سہاگے تے، اک کھوہ تے، اک روڑھی تے، پنج دیوے بال کے گھیو دے، ہور تیل دے۔ اوہ دیوالی نوں بالدے ہوندے دیوے، دیوالی نوں۔ ہاں جی۔ ہاں۔ لے دیکھ، سادھو دا پوتا۔ پوتا۔ ہاں جی۔ باپو، ست سری اکال جی۔ ہاں جی، ست سری اکال۔ ٹھیک ہو جی، تکڑے ہو؟ بس ٹھیک ٹھاک اے، تیری دعا، تیرے ساہمنے چہرہ میرا اے ٹھیک ٹھاک۔ کناں تے ذرا گھٹ سندا، تھوڑا جیہا ہور صحیح اے۔ اک منٹ وکھانا۔ ہیلو، ہیلو کرو، کرو۔ میرے ہان دا ایہدا سادھو سنگھ اے، میں سال 6 ماہی دا، بڑے چھوٹے جیہے سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تہاڈا جکر اسی، میں تاں بہتا چھوٹا تا، ہن سانوں پتا لگیا تسیں چٹھی چُٹھی پائی اے، چٹھیاں آؤندیاں رہیاں نیں تہاڈیاں۔ ہاں جی۔ چٹھیاں کہندے آؤندیاں رہیاں تہاڈیاں۔ ہاں جی، آہو، چٹھیاں آؤندیاں، اوہ ماسٹر اک ساڈے رانا ماسٹر اے تے جڑانوالے کا، اوہدے کولوں چٹھیاں جیہڑیاں اودھروں آئیاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہور پروار دے سارے جی تکڑے ہو جی؟ مارو ساڈے کول گیڑا، اسیں لے جاں گے تہانوں آ کے۔ ہاں جی، ہور سب اللہ کی خیر اے، پروار سارے تے 9-10 پوترے اے تے تن پوتریاں۔ کہندے گیڑا مارو ایدھر۔ تن نونہاں۔ تے جی ساڈے گزر گئے، 2-4 سال ہو گئے، صابراں دی، سارما بی بی ناں دا۔ میرا ناں روشن سنگھ تے سوہن رکھیا جی ایہناں نے میرا۔ ہے روشن دین اونج میرا ناں۔ ہاں جی، میں باپو یاداں تازیاں ہو جانگیاں ایتھے، دیکھو گے آ کے، بدل تاں بہت کجھ گیا۔ ہاں، اک مینوں کڑا پا چھڈیا یار، کچھا جیہا پا کے مینوں سکھ بنا چھڈیا، میں آہندا سکھ ہو رہاں گا میں ہن۔ ایہہ سادھو سنگھ دی بڈھی ہے؟ نہیں، اوہ تاں کدڑ دے، اوہ تاں پہلاں تائے تے پہلاں مر لئی سی۔ ایہہ سادھو سنگھ دی بڈھی ہیگی آ۔ نہیں، نہیں، اوہ وی مر لئی۔ باپو توں پہلاں ہی ہوئی ہوگی۔ سنائی بولدا نہیں اے۔ ایہہ بیٹھیا پڑوترا۔ ہاں، ایہہ پڑوترا۔ آواز نہیں آ رہی؟ نہیں۔ ہیلو۔ آ رہی اے جی، آ رہی اے، آواز آ رہی اے جی۔ آ رہی اے، بس ساڈی تاں آواز آ رہی اے۔ ہیلو، ہن آؤ گی۔ بابا جی، ایتھوں گھٹنا نا، ایتھوں آواز بند ہو جاندی۔ اچھا، اچھا۔ ایتھوں تھلے رکھو ہتھ ایتھے۔ چلو ہن کرو، ہن آؤندی آواز؟ ہاں، ہاں جی۔ ہاں جی، آؤن لگ گئی آواز۔ ہاں جی، آؤن لگ گئی ہن۔ اچھا، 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 چلو تاں وی چنگا اے۔ ہاں جی۔ ہاں جی، ہاں۔ سادھو سنگھ دی نونہہ کھڑی آ ایتھے، ایہدے نال کریو ماڑی جیہی گل اک۔ اچھا۔ آہو، تینوں سارا پروار ملا دیندے آں اوہناں دا۔ ست سری اکال بابا جی۔ ہاں جی۔ ست سری اکال۔ ست سری اکال۔ میں نونہہ آں اوہدی۔ آپ سنا۔ اچھا۔ ہاں جی۔ سادھو دی نونہہ اے جی ایہہ وڈی۔ سادھو دی نونہہ آں میں۔ وڈی آ جی ایہہ۔ سادھو دی نونہہ اے؟ ہاں، وڈی آ جی، وڈی میں ساریاں توں۔ اچھا، ٹھیک۔ ہاں جی۔ کنے بھین بھرا اے سادھو کے پتر دے؟ تن نیں جی۔ تن نیں جی۔ تن منڈے، اک کڑی اے جی۔ تن؟ تن نیں جی، اک لڑکی اے۔ اور اوہدی، اچھا، جیہڑی اوہدی بوڈھی سی سادھو سنگھ دی، اوہ ہیگی اے نہیں؟ ہاں جی، آہ تاں مک لئی۔ اوہ وی مک لئی؟ ہاں جی۔ بچن کور ناں دی۔ اچھا، اوہ ایڈی چھیتی، اسیں اینے چر دے اوہناں دے بیٹھے آں، فیر اوہ دوویں مک گئے۔ جیہدے ویاہ چ گیا تاں توں مک گئی۔ جیہڑے سیونے ویاہ چ گئے تاں مک لئے۔ اچھا۔ ہاں جی۔ اسیں نونہاں جی اوہدیاں۔ نہ، جیہڑا اپنا سادھو سنگھ ویاہ کے لیاندا تاں اس کا پوترا، اوہدے نال میری گل کرائی اے نا پہلاں۔ ہاں جی، تن۔ ہن توں ہاں جی، ہیگے تے اپنے پیکے کتھے آ؟ ہیگے نیں جی، پڑوتے وی ہو گئے گاہاں۔ نہ، اپنے پیکے کتھے آ اپنے تیرے؟ میرے مونڈکڑے نیں جی، رکھڑے منڈوڑ لوے۔ مونڈکڑے؟ ہاں جی، رکھڑا منڈوڑ۔ منڈوڑ؟ نابھے روڈ تے اے جی۔ نابھے روڈ تے نیں جی۔ اچھا، ٹھیک اے۔ اودھر دے۔ ہاں جی۔ ایہدا سرہند بسیال دی، سرہند بسیال اے پنڈ۔ نابھا روڈ اے جی، نابھا روڈ۔ نابھا روڈ، نابھا۔ میں روشن دین۔ ہاں، بول رہیا، میں وی بول رہیا ایدھر، پریتم سنگھ۔ اچھا۔ سادھو سنگھ دے، اچھا، جیہڑا بالو والا کھوہ۔ سادھو سنگھ دے چاچے دا منڈا۔ جیہڑا بالو والا۔ اوہ سادھو سنگھ دے چاچے دا منڈا میں، پریتم۔ اچھا، اچھا۔ ہاں۔ پریتم؟ ہاں، ہاں، ہاں۔ ایہہ اپنا، ایہہ بالو والے کھوہ ادھو ادھ نا زمین اپنی۔ اوہ ہن وی پیا اپنا کھوہ، ادھو ادھ اوسے طرح پیا اج وی۔ اچھا۔ ہاں، ساڈی زمین اج وی ساری دوناں دی اوتھے ای او اے۔ آہو، اوتھے امب وی تھے کھڑے نال دوئے کھوہ دے ڈھٹھے دے۔ اوہ ڈھٹھے کھوہ والے امب سارے سک گئے، پٹ گئے۔ اور مور ہیگے، مور جیہڑے اوہناں دے بہندے تے؟ نہیں ہیگے۔ اچھا۔ ہاں، اوہ نہیں ہیگے۔ ہاں۔ ویکھ لے، ساریاں نشانیاں میرے یار آ، ہر شے دیاں۔ تیرے توں اوہ کالا، تاں ہی تاں روشن دین اے تیرا ناں، ایہہ یاد اے، تاں ہی تے آ نا۔ تے رسول پور دے نال دے بڑے بڑے کھتے، اوہناں نوں واہن جانا تے میں 5-6 ویگھے واہ چھڈنے سدھے۔ اوہ 10-10 ویگھے دیاں کیاریاں وڈیاں۔ آہ، بڑیاں لمبی لمبیاں کیاریاں، حد لگدی سی رسول پور نال۔ رسول پور دی حد دے نال۔ ہاں جی، اک اوتھے باغ ہووے دا ایدھرلے پاسے رسول پور دا، چھپڑی جی دے نال، بھاگنا جی دے۔ مغل دا باغ وجیا کردا، مغل دا باغ۔ ہاں جی، مغل دا باغ۔ دیکھ لے، ساریاں گلاں یاد ہن میرے ویر دے، توں وی دسیا۔ ہن رابطہ ہویا صحیح۔ اچھا، اچھا۔ تاں وی چنگا ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ہاں۔ اوہ فیر میں تینوں ایہہ آکھدا وی توں ہن پاسپورٹ بنا کے آ جا۔ اچھا، ایہہ میڈیا والے نوں پچھو وی بابے دا ٹھکانا دے، پنڈ دے مڑ سامنے دوئے گھر وی، حویلی وی، تے پٹھے چٹالا۔ توں ارے آ کے سادھو سنگھ دا وی دیکھ کے جا نا گھر بار، توں اپنے دکھائی جاندا ارے سانوں۔ اچھا، کی آکھیا تھا آ کے؟ ہیں؟ جد باہر دے آیا نا، جد مینوں پھڑ کے لے آئے نا اوہ ملٹری والے۔ اوہ جد تک ہاڑی وڈھدے سی، اوہ ہاڑی وڈھدے سی، توں جد لے کے آئے نا، مینوں پتا اے۔ ہاں جی، اوہ دھرمشالہ با پھڑ لیا تھا نا مینوں، کہندے آؤ وے ایدھر، ایدھر۔ میں کہیا ڈھگے بنھ آواں، کہندے ڈھگے آپے چلے جائیں گے۔ اوہ اک آبرو ہوندا تاں آبرو کرتارے دے نال۔ فیر گھر لے گئے، گھراں جا کے جو کڑیاں کتریاں، رون پٹن پایا، کہ کتھے چلیا بھا؟ ہاں۔ میں کہیا پتا۔ کہندی فیر بھج، فیر بھج آئیں توں۔ میں کہیا پتا نہیں بھجاں گا کہ نہیں۔ فیر توں بھجیا تاں ہے نہیں، اسیں تاں اڈیکدے رہے تینوں وی آؤگا بھج کے۔ اوہ آہو، بس اوہ اڈیکدے۔ ہاں۔ ایویں سدو پا۔ تے ہن آ جا، ہن تاں پروار پوتے پوتیاں ہو گئے سب کجھ، ہن آ جا۔ چلو ہن کردا فیر کوشش کر کے آؤنے آں ایدھر وی کتنا پرمٹ، پہلاں کہندے کھل ہو گئی اے، فیر بند ہو گیا دا کم، ہن پتا نہیں پرمٹ کتنا بندا۔ آ جا، آ جا، آ جا، اسیں اوہ واہگہ بارڈر تے آ کے تینوں خود آپ لے کے جاواں گے اسیں، جدھر توں آویں گا۔ ڈھول نال۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک اے، ایہدا نمبر دے نا مینوں بنا کے۔ میرے موبائل چ۔ ہاں جی، تے نالے نمبر لیو، نالے میرا نمبر لے لیو۔ ہاں جی، ہاں جی، باپو جی، کہہ دو، ہاں جی، دو سانوں دے دو۔ تسیں نمبر اپنا دے دیو، ساڈا تاں ایہناں دے کول آیا وا۔ چلو۔ ہاں۔ اچھا، میرے پنڈ گئے آ کدی شنکرپور کولی دے لاگے؟ میں تیرے پنڈ بہت واری گیا، اوتھے ہن بہت وڈا گردوارہ بن گیا روڈ دے اپر، شنکرپور۔ اچھا۔ اوہ نیماں نوماں بڑیاں نیں اوتھے کھلوتیاں جد۔ ہور تاں چھوٹے اوہ تکیے ماں۔ اوہ تاں پہلاں پٹے گئے تہاڈے، تیرے وقت والے سارے پٹے گئے اوتھے دے۔ کھوہ آ ساڈے بوہے دے اگے دا کھوہ، جیہڑا پانی بھردے تے لوک گھڑیاں نال۔ آہو، چڑھدے ول۔ ہاں جی، ہاں جی، اوہ تکیے دے نال، جتھے تکیا دا سارے پنڈ دا سانجھا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چھپڑ وی تھا پانی کا نال ہیٹھلے پاسے۔ میں گیا، کئی واری گیا میں اوتھے۔ ابدلپور جاندا ہوندا، نال ابدلپور نہیں ہیگا؟ ابدلپور نال ہی آ اک اوتھے ہیگا اپنا سکھ دا اک، پنج چھ پتر نیں اس کے، اکو سکھ دا اوتھے۔ ہاں، ہاں، ابدلپور جاندا ہوندا میں۔ شنکرپور نوں لنگھ کے ہی جاندا ہوندا۔ ہاں جی، شنکرپور نوں فیر اگے گوپالپور ہے۔ ہاں، گوپالپور اگے چلا گیا، ابدلپور تے گاہاں گوپالپور ہے۔ ہاں جی، ہرپالپور وی ہے۔ ہاں۔ ہور کوئی سانوں سنا دے پروار دی نویں تازی کوئی۔ بس نویں تازی واہوا، بس اک پوترا ویاہیا۔ اچھا۔ ہاں جی۔ چلو، بہت خوشی دی گل آ فیر تاں۔ تن بال آ پوترے دے۔ اچھا، اچھا، اچھا۔ دو منڈے، اک کڑی۔ ٹھیک، ٹھیک۔ اچھا۔ میں فیصل آباد سمندر۔ سادھو سنگھ دے تاں تنے ویاہے گئے تے منڈے گاہاں پوتے ویاہے گئے سارے ہی اوہ۔ ہاں جی، ہاں جی۔ اک پوتی تی، اوہ باہر گئی پئی آ، اوہ وی ویاہی گئی۔ اچھا۔ آسٹریلیا دی۔ تے سارا پروار بہت خوشی خوشی ورت رہیا، اور اکٹھے ورت رہے آ سارے، اکو ہی سمجھو۔ ہاں، ہاں جی، اپنے وی اکٹھے ہی آ ہالے، پر روٹی وکھری وکھری پکا لئے تے اونج اکٹھا باہی شاہی ہر شے، گھر بار لاگے اکو جیہا ہی ہے۔ باہر روٹی میں چنگی ملدی آ نا، وکھری وکھری۔ روٹی، مجھ میں اپنی وکھری رکھی آ ددھ پین نوں۔ 12 مجھاں اوہناں پا، 12 مجھاں اوہناں پا، 13ویں میری ہے تے ددھ میں پینا، پٹھے اوہناں نے پاؤنے آ۔ بابے، ہن توں پٹھے وی نہیں وڈھے گا، ہور کی کرے گا توں دس؟ نہیں، میں نیڑے وی نہیں جانا، میں لمبڑداری آ، معاملہ اکٹھا کر لیا پنڈ دا۔ اچھا، اچھا، ہن تاں فیر بہت عہدہ وی وڈا ہو گیا، لمبڑدار ہو گیا۔ اوہ گھر ہاں جی، 1.5 لکھ۔ نہیں، گھر والی نوں ہو گئے 5-6 سال۔ اچھا۔ نہیں، گھر والی گزر گئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ 4-5 سال ہو گئے۔ ٹھیک ہے۔ ایہہ فیصل آباد سمندری، ایہہ فیصل آباد سمندری چ ویاہ دا، 800 چ میرا ویاہ ہویا سی۔ اچھا۔ 800 چ نرے چ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ریل ما گئے تے گڈی ما بہہ کے۔ ایڈی دور پہ ہن گیا۔ ریل ما۔ پچھے کرو، پچھے کرو تھوڑا جیہا۔ اوتھے میرے نانکے وی آ لائلپور، پہلے بسندے پئے آئے وے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ تھوڑا پچھے کرو، ویکھو ایہنوں، شکل وی ویکھو۔ نہیں، شکل دکھ رہی ہے تاں۔ ہاں، دکھ رہی ہے۔ ٹھیک ہے نا، پچھے رکھو مار چ۔ ہاں جی۔ ہاں۔ بڑی اللہ دی خیر ہے تے بس وڈا پیسے لے لئے آ جیہڑے ویچاں۔ چلو ودھیا، چنگا ہے، ودھیا، ودھیا۔ ہاں جی۔ ایہہ 20 کو لکھ دی، 20 کو لکھ آئے گا اپنے کول گھر، سارے منڈیاں کول۔ اوہ چنگا بھائی، تے اوہ فیر تاں توں ضرور آ ساڈے کول۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک آ۔ اج میں ٹرالا ویچیا 13,000 تے، 13,000 تے اک بیجا ویچیا 50-55 ہزار دا۔ اچھا، اچھا۔ ٹرالا۔ ہاں جی۔ ٹرالے دے وچے بیٹھیا میں۔ اچھا۔ ہاں جی۔ مجھاں بنھیاں ڈیرے دے وچ۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ اوہ ہور ہیگے تیرے ہانی ہالے کئی بیٹھے نیں اورے۔ اچھا۔ ہاں، بیٹھے نیں ساڈے، اوہ جیہڑی چونتریاں پر بٹھائے کردی سی تائی، اوہناں دا وی ہیگا اک۔ ہاں جی، ہاں جی۔ سرجیت سنگھ۔ اچھا۔ ہاں۔ اوہدے بنت دے بھائی ہنگے چھوٹے، اوہ وی ہیگے۔ ہاں جی۔ ہاں۔ اچھا، ہاں جی۔ ہیگے، کئی ہیگے تیرے ہانی اورے بیٹھے نیں ساڈے۔ اچھا، فیر تاں ٹھیک اے۔ ایہی میرا، میں تاں سادھو سنگھ نوں اڈیکی گیا، میں کہیا کوئی کتے ہیگا کہ نہیں ہیگا، میں اس کا پتہ مینوں چنگا، ایہہ ہن پتہ دے چھڑیا ایہنے، کہندا منڈے پوترے ہیگے سارے۔ ہاں، ہاں۔ اوہنوں ہو گئے، 5-6 سال ہو گئے گزرے نوں۔ 12 سال ہو گئے۔ اچھا۔ نہ، وڈیرا ہو گیا، وڈیرا ہو گیا نا، کہ اونجے ای کوئی بیمار بمور ہو گیا سی؟ بیمار رہن لگ گیا سی۔ اچھا۔ ہاں۔ وڈیرا تاں تیرے مینوں تاں کوئی اوہ تیرے تے تاں وڈا نہیں تاں، تیرے تے تاں چھوٹا ای تاں اوہ۔ اوہ آہو، جے ماڑی ماڑی داڑھی جیہی چمکی جیہی، بہہ کے کولا ای لیا تاں بوری پیسیاں دی اتے رکھ دئی جے، اوہ لاری دے وچ سٹی جائیں اوہ جا کے۔ فیر توں سٹدا رہیا تاں پیسے، میں گنے نہیں تاں۔ ہاں۔ ہاں؟ دوجے بندیاں نوں وسکی بوتلاں دینیاں، کلے کلے نوں، چار چار نوں، لے وی پیو، تے آپ پیندا کوئی نہیں سی۔ آپ نہیں پیندا تاں، توں تاں باشلو تا اوہ۔ نہ۔ ہاں۔ اوہ ایڈیاں بوتلاں وسکی پٹیالے دی دے دے برانڈی، دے دے برانڈی۔ ہاں، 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 ہاں۔ اوہدے ناں دی اوہدے منڈے نے ودھ پی اے۔ گڈی چ بہہ کے گئے سی۔ گڈی وی تھی اور رتھ وی تھی، گڈا وی تھا تے موٹر وی تھی۔ اوہ موٹر جا کے کھب گئی۔ اوہ بن دے ٹبیاں ما جا کے کھب گئی تے ترے ای کوئی نہ۔ اوہ بن دے ٹبیاں چ۔ آ ریتا، نرا ریت آ اوتھے۔ ہاں، ہاں، ریتا، ریتا۔ ہاں۔ تینوں تاں ہی تاں کہیا وی ہن توں آ جا، تینوں جمن بھومی دکھائیے، کتھے دی جمن بھومی تیری۔ چلو ٹھیک اے۔ اوہ جا میں، اوہ سیونے گیا، مینوں کہن لگیا وی نیوں کر، اوہناں نے مرچاں بھرا گیا میرے سالے دیاں۔ اچھا۔ تے فیر میں مرچاں بھرا گیا، 3-4 دن رکھیا، مینوں آکھیا چھڈ کے آؤ، کہندے اسیں تینوں رکھنا، میں نہیں، میری تائی کول چھڈو مینوں، میں نہیں رہنا تیرے کول۔ ہاں، میری تائی کول، بندہ تائی کول، تائی دا ہی پت اے اوہ تاں۔ ہاں۔ پت تائی دا ہی تاں۔ ہاں۔ ہاں جی۔ اوہ نسوار سنگھنی نے۔ نسوار سنگھنی 2 آنے دی میں لیا کے دینی، پیسے منڈیاں نے جت کے میں جیب بھر لینی۔ تے گانے سنی دے چار دینے، چار گانے سنی دے منڈیاں نے کڈھا لینے، میں اوہناں دے پیسے جت لینے، اوہ وی جت لینے پانے وی۔ میں ایہناں نوں دسیا نیانیاں نوں، میں پیسے کھیڈی جاندا ہوندا رات نوں وی، دن نوں وی۔ ہاں جی، بڑے پیسے منڈیاں نے جت جت کے اوتھے اک روشن دان جے میں رکھ دیا ڈوکلیاں بنھ کے۔ اوہ لگیاں کلی کرن چوڑی دے نال، اوہدے اوہ کہندی اٹ ہلدی اے، اٹ ہلدی اے۔ آکھے دیکھ تاں، جد دیکھیا ڈڑیاں پنڈوکلیاں۔ اوہ شام نوں اسیں چلے میلے، میلے چلے شام نوں، اوہ ساڈے ای پیسے سانوں دے چھڑے، میں ایہدا پیسے میرے ای تے۔ کہن گے فیر مینوں کی پتہ۔ رکھے وے تے پردے نال۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں جی۔ ہن فیر کد؟ اوہ جتھے ٹوکا۔ میں بس فیر ہن صلاح کر کے نا، ذرا کتے پچھ لئیے وی کتھوں پاسپورٹ کتھوں بندا، اوہ کرا کے تے فیر۔ ہاں، ٹھیک آ۔ جے ساڈی لوڑ پئی کسے چیز دی، سانوں دسیو جی، اسیں کراں گے۔ ہاں، فیر دس دیاں گا فون نال، مینوں نمبر دے دیو، میں اپنا دے دیاں۔ ٹھیک اے۔ ہاں جی، ہاں۔ لے پھڑو، میرا نمبر لا۔ آ کرے ماڑے جی، اک منٹ۔ ہاں جی ویر جی۔ ہاں جی، میں نمبر دے دینا تہانوں بابا جی دا۔ ہاں جی، ہاں، نمبر دے دیو۔ پوترے the number دے دین گے، واٹس ایپ نمبر پوترے دا وی دے دین گے، فیر تسیں دس دینا، ٹھیک اے؟ ٹھیک اے جی، بہت بہت مہربانی ویر جی تہاڈی۔ لے، میرا نمبر دیو نا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ بابا جی، ہاں جی۔ اپنا نمبر دیو ایہناں نوں۔ لے پھڑو۔ انج کرنی جے، انج۔ آہ جی ویر جی، آہ چونک جتھے کہندے سی بابا جی سانوں لے کے آئے سی، آہ چونک آ ایتھے۔ جیہڑے چونک تے تہانوں لے کے آئے سی۔ بیٹھ کے۔ ہاں جی۔ اوہ گل نہیں کردے سی وی بڈھی چونک جتھے وی سانوں لیا کے بٹھایا گیا سی، وی جتھوں لے کے گئے سی۔ ہاں جی، آہ دھرمشالا کول چاڑھیا تا مینوں گڈی۔ ایہہ ویکھو۔ ایہہ گلی ہے جی، جیہڑی سادھو سنگھ دے گھر نوں جاندی سی۔ ہاں جی، ہاں جی، گردوارہ لہندے پاسے کلی رام دے گھر کے نال دا۔ بس کچھ نہیں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی۔ ایہہ سادھو سنگھ ہوراں دا گھر جی۔ تے آہ پوڑیاں جاندیاں سیگیاں۔ ہاں جی۔ اُپر نوں۔ ٹھیک ہے جی۔ اک آہ نال لگدا گھر آ جی، ایہہ وی پرانے ٹائم the. باپو جی نوں پتہ ہوؤگا۔ ایہہ گیٹ بڑا پرانا جی۔ ہاں جی۔ اُپر تک ہے ایہہ۔ ہاں۔ ایہہ سویرے سویرے کڑاہ پورے بوریاں ونڈدے تے صبح ہی صبح اٹھ کے جدوں پہلاں فیر جاندے کم کرن۔ آبادی سی، جتھے وی پہلاں جگہ لتی ہوئی سی، اوہناں ٹائماں دی ایتھے کلہاڑی چلدی سی، جتھے بعد چوں ساڈی رہائش ہوئی ہے، جتھے رہندے نیں۔ ہن میرے تایا جی رہندے نیں، سب توں بڑے سادھو سنگھ دے جو بڑے پتر نیں، اوہ رہندے نیں ایتھے، اوہناں دی رہائش آ۔ کداں دا لگیا تہانوں؟ چنگا لگیا بئی رابطہ ہو گیا، بئی جیہڑا اسیں لبھدے بئی چلو کدے جائیں گے یا کدے پتہ آوے گا کوئی خون خان دا۔ چلو ہن موبائل دا پتہ لگ گیا، اوہناں دا وی لگ گیا، اوہناں نوں وی لگ گیا پتہ بئی ہے روشن دین۔ ہاں جی۔ روشن سنگھ آ۔ تے اوہناں دا وی پتہ، اس کے چاچے دے منڈے دا وی پتہ، اوہ وی اکٹھا کھوہ سی۔ اچھا۔ کیہدے نال گل ہوئی؟ ہاں، تن چار بندیاں نال گل ہوئی تہاڈی؟ ہاں جی۔ کون کون سن؟ اک اوہدے منڈا تے سادھو سنگھ دا، اوہدے نال، پوترے نال اپنے رام کرشن دے نال۔ اچھا۔ تے اک اوہناں دی جیہڑی نونہہ ہے اوہدے نال۔ اچھا۔ تے اک اوہ جیہڑا ہور یار تا اوہدے نال۔ اچھا، یار وی ملیا؟ ہاں، اوہ وی نال گل ہوئی ہے وی۔ اچھا۔ تے نمب دا اوہنے دسیا، نمب سامنے کھلوتی آ، اوہناں دے بوہے دے سامنے آئی آ ہن۔ اچھا۔ کہندا نمب کھڑی آ اجے وی۔ اوہ نمب یاد آ تہانوں؟ ہاں، اوہ نمب اوہناں دے بوہا جی، اوہ گھر ہے، ایتھے نمب دی نال ویہلا تھاں سی، اوہناں نال نمب سی۔ اچھا۔ تے یاداں تازیاں ہوئیاں تہاڈیاں؟ ہاں جی؟ یاداں تازیاں ہوئیاں تہاڈیاں؟ ہاں جی، ہاں جی۔ خوش ہو گئے ہن؟ ہاں جی۔ کہہ رہے سی نا، میری گل کراؤ کسے نال، ہاں جی، رابطہ کراؤ۔ ہاں جی۔ تہاڈی اک ویڈیو نے رابطہ کروا دتا تہاڈا۔ چلو ٹھیک ہو گیا۔ ہن تے نہیں اوہ زخم یاد آؤندے؟ نہیں، زخم تاں ہر وقت بھلدے ہی کوئی نہیں، پر ذرا بھل جاں بئی چلو ہن لاد لود ہو گئی نا، جو دسیے تے بئی اوہ کچھ ہویا تے جنہاں نوں پتہ اوہناں نوں تاں صدمہ پہنچدا۔ اچھا۔ جیہڑے عام بندے آ، اوہناں نوں کاہدا ہووے، چلو یار، بچ گئے جیہڑے بچ گئے، جیہڑے مر گئے، مر گئے۔ آہنے کیا گل ہے، جیہڑے حبابی بن گئے، اوہ تاں گلوں نہیں سندے ہیں۔ اوہناں نوں کی پتہ پاکستان دی قدر دا۔ ہاں جی، جس طرح بنیا، دنیا مر مرا کے، وڈھ وڈھا کے پاکستان بنیا۔ بابا جی، اج کل دی نسل نوں کی سنیہا دینا چاہو گے، جنہاں نے پاکستان آپ بندا ویکھیا نہیں، تسیں تے بندا ویکھیا؟ ہاں جی، تاں ہی تاں کہندے نیں بئی اوہ وقت کیہڑا تا، ہن کیہڑا۔ ہن باغ بغیچی وچ بیٹھے آں، اوتھے نہ باغ نہ بغیچی تے جان جان سی بس۔ اچھا۔ بچ گئی ٹھیک ہے، نہ بچدی نہ سہی۔ ہاں، ہاں، ہاں۔ ہن تاں ایہہ آ بئی جو کوئی مار کٹ یا کوئی وال لڑھے یا کوئی، اگلے نوں آکھیا آ بئی ذرا اراں۔ اوتھے کیہنوں کہندے بئی آ بئی اراں۔ صحیح گل ہے۔ جیہڑے ٹبراں والے، زمیناں والے، ہاں جی۔ اوہ کنگال ہو گئے۔ میں کہیا کوئی بچہ نہیں رہ گیا، بے گھر، زمیناں لوک لے گئے جنہاں کے حقدار تے۔ ناملد چلی گئے ڈھیریاں، جنہاں دا کوئی رہیا ہی نہیں ہے۔ اک سیم تہاڈے ورگی سٹوری کل میں ویکھی، ریکارڈ کیتی۔ ہاں جی۔ اوہ وی بچہ اوتھے رہ گیا سی۔ ہاں جی۔ 4 سال بعد اوہدی ماں جا کے نا، اوہدا پیو وی مار دتا۔ ہاں جی۔ اوہدا بھرا وی مار دتا، اوہدا نانا مارتا، ماما مارتا، چاچا مارتا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا پورا خاندان مارتا، نانکے وی مارتے تے دادکے وی مارتے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدی صرف ماں بچی تے اوہ بچہ بچیا سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہنوں وی سکھ لے گیا اپنے نال۔ ہاں جی۔ اپنے گھر رکھیا اوہنے۔ ہاں، نہیں، سکھ جیہڑا نا تھوڑے جیہے نرم چلدے سی۔ جیہڑے ہور جاتاں دے نا، اوہ کردے نیں وڈھ کٹ۔ اوہناں نے اوہنوں پتر بنا کے رکھیا، جیویں تہانوں پتر بنا کے رکھیا نا۔ ہاں جی۔ تے اوہ فیر ماں کہندے 4 سال بعد ماں نوں اک دلوں اٹھی کہ میرا پت زندہ ہے۔ ہاں جی۔ اوہنے فیر سفر کیتا انڈیا دا۔ ہاں جی۔ انج انج دے وی واقعات ہوئے نیں۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا بزرگو، بڑا چنگا لگیا، تہاڈا اسیں رابطہ کراتا۔ ہاں جی۔ ہن خوش ہو گئے ہو نا بس تسیں؟ ہاں جی، ہاں جی۔ چلو، مہربانی۔ ہاں۔